قیامت نو نبیاں دیاں بیویاں نو نبی نوح تے لوط دیاں بیویاں نو فرشتیاں نے سنگلاں چ جگڑیا ہوئے گا انہاں نو جہنم نو لے کے جاندے ہون گے نبی چھڑا نہیں سکن گے اور نبی اپنیاں بیویاں نو نہیں چھڑا سکدے تیرا پیر تیرا گدی نشین تیرا بابا تیرا مرشد تینو قیامت نو کیویں چھڑا سکے گا کیا بات یہ آندا ہے نماز پڑھی نہ نماز دی لوڑ نہیں منو راضی رکھ میں جانا تے رب جانے استغفر اللہ بول دے نہیں استغفر اللہ آندے نے کہ نہیں آندے نے آندے نے پھر نمازاں دی لوڑ ہی نہیں کڈے جاہل قسم ہے جے پیر نو تھلے بٹھا کے دے سر چ 100 جُتی نال تو حکے دا پانی پانا چاہیے بے شک جڑے لوکاں نو نماز والوں موڑ دے نے اولیاء شیطان نے رحمان نہیں آئیے ذرا میں آگے چلا بیوی نبی دی مشرکہ جنت لبنی بولو بولو آگے ہن نبی دا بیٹا مشرک جنت لبنی قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ میرے نو جی کشتی بن گئی ہے اللہ جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لے مشرک نہ بٹھائیں اللہ کتا بٹھا لے خنزیر بٹھا لے پر مشرک نہیں بانا کیوں کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا کو باندر نو نہیں کردا یہ جڑا مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے اس واسطے کتا خنزیر کٹ پلیت ہے بہتا پلیت تھی اینو نہ بھائی تے جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے قرآن کہندا او جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے وہ بھی جنتی نے بولو جنتی نے جڑے نوح دی کشتی چ بہ جان او تے جنتی تے جڑے نبی دے روضے ہی سو جان انہاں دے متعلق بکواس کر دے ہن پتر سامنے میں فرمایا یا بنی ارکب معنا ولا تکم مع الکافرین او پتر آجا بہ جا میرے نہ بہ جا یہ حدیث ہے تے پتر کو کی آندا ہے قال ساوی الی جبل یاسمونی من الماء او پہاڑ تے چڑھ جاؤں گا ابا جی اے پہاڑ جڑا ہے نا یہ منو بچائے گا مشرک دا بے جان چیز تے اعتماد اور اعتقاد بہتا ہوندا ہے اب دیکھو نا آپ قبراں کو ڈر دے نے ساڈے کو قبراں بچاندے نے آندے نے بابا میرا دھیان رکھی بابا میرا دھیان رکھی بھابی کوئی اچھاڑا لا کے لے جائے سانو دسی بول دے ایویں گل ہے کہ نہیں میں کیا بابے تھوڑے کدھر گئے نے سارا سیلاب دربار بھی روڑ کے لے گیا کئی بابے بھی روڑ کے لے گئے وہ کدھر گئے جے بابل حق میرا بیڑا تک مینو دین چشتی دے پار نگا دے کشتی ساڈے وہ گلو شاہ دے پانی وڑ گیا نا گلو شاہ ادھر ساڈے گلو شاہ دا دربار پزرور اتنے پانی وڑ گیا جلیبیاں بھی تر گئیاں لڈو بھی تر گئے ڈنگر بھی لوکاں دے روڑ گئے بابا آندا گلو شاہ تو نہ مراداں منگی نی او دی اپنی رڑ گئی منڈی نی پانی وڑ گیا ویچ چکھنڈی نی انہیں دتیاں دکاناں تار نی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار اوتھے ایتھے نہیں رہنا جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی لڈو پیڑ جلیبیاں تریاں نی پر بابے ہرانا اٹھ گئے پھڑیاں نی ڈنگر روڑ گئے سی کئی ہزار ایتھے نہیں رہنا تو او دے تے رکھ تسلا نی جے دیوے تے دیندائی اللہ نی او دا کدی
تو او دے تے رکھ کدے تے تو او دے تے رکھ تسلانی کسے قبر تے نہیں رکھنی شجر تے نہیں رکھنی حجر تے نہیں رکھنی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ہوندے نے حجر اسود نو مخاطب کر کے آندے نے حجر اسود سن لے میں تینوں اس واسطے بوسا دینا نہ تو نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے میں تینوں اس واسطے چمنا تینوں آمینہ دا لال چمدا رہے سبحان اللہ کوئی پتھر نفع نہیں دے سکتا کوئی قبر کوئی شجر کوئی مندری کوئی چھلا کوئی گجرا کو دھاگا تھانوں نفع نہیں دے سکتا نقصان نہیں دے سکتا تو او دے تے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی او دا کدی بھی نہ چھڑی پلانی تیرا ہو جائی گا بیڑا پار اے تھے پتر سامنے گرک ہونڈیا پانی چڑھیا گوتے کھانڈے ہیں آندے پتر کپتر ہو جاندے نے ماپے کماپے نہیں ہوندے ہن پتر نو گرک ہوندیاں ویکھیا عقیدت نے کھچ ماری پتر سی جوان سی لیکن ایک گل سن لو لاہوریو نبی نو نہیں پتا لگا نبی نو دے گھر چے پتر جوان ہویا ہے نبی نو نے خود ایدی کفالت کیتی ہے پالے ہے پر نبی نو نہیں پتا ہے وچوں بے ایمان ہے اللہ بول دے نہیں نبی نو نہیں پتا اللہ اکبر کبیرہ نبی نو آندے نے ان ابنی من آہلی اللہ پتر میرا ہی اگو آواز آئی میرے نو تو عقیدت وینا اسی عقیدے وینے بے شک تیری عقیدت پر حق کے تو کہنا میرا انہو لیس من اہلک تیرا نہیں اے دے تیرا ہندہ تیرے آنکھیں لگدا اے مشرک ہے میں انہوں قیامت تک تیرے اہل وچوئی کڑ چھڑے بے شک باپ نبی دا مشرک ہوئے جنت لبنی حضرت ابراہیم آندے نے اللہ میرا پہ ہو جہنم جمع جنت فرمایا میرے ابراہیم نبی جی گل تھوڑی ٹھیک ہے تھوڑا پیو آزر جنت جائے جہنم جائے گا لوکی کہن گے اے ویکھو نا نبی ابراہیم دا باپ جا رہے ہے فرمایا میرے خلیل عقیدتاں تیریاں ٹھیک نے سارا کچھ ٹھیک ہے تیرا پیو ہے پکا مشرک ہے قیامت نو گندے بجو دی شکل بنا کے انہوں میں جہنم چ سٹ دینا پتہ تینوں بھی نہیں لگنا نبی دا چاچا ابو طالب بخاری دی حدیث ہے کون کہیں ابو طالب نے کلمہ پڑھے لے آؤ نو میرے سامنے ذرا اے ابو طالب نے کلمہ پڑھ لے لے آؤ جڑا کہیں میرے سامنے لے آؤ نو اگر وہ دا کلمہ ثابت کر دے میں اس ذاکر نو ایک پلڑے جی بٹھا کے نا وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا ماشاءاللہ ماشاءاللہ صحیح بخاری اور مسلم دی حدیث نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچا کلمہ پڑھ لے چاچے دے منہ تے کان رکھے ہے اس طرح چاچا میرے کان چی پڑھ لے قیامت نو تینوں چھڑا لاں گا کان چی پڑھ لے پیچھے ابو جہل کھلوتا ہے اتباش او ویکھی او بابا مرن لگے عبد المطلب دا دین نہ چھڑی پتر برادری دی آر قبول نہیں جہنم دی نار قبول نبی علیہ السلام چھڑ کے چلے گئے تے بعد چاچا مر گیا حضرت علی آندے نے آن کے آندے نے محبوب جی تھوڑا مشرک چاچا مر گیا اگر علی دی الفاظ نہ ہون تے تاں بھی ذمہ دار جاؤ جی قاری صاحب بڑی گل مشرک چاچا مر گیا نبی دی آنکھاں چو آنسو آ گئے چاچے نے دفاع بڑا کیتا ہی محبت بڑی سی اللہ ہن چاچا جہنم جی جائے گا فرمایا ہاں انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء سونیا ہدایت تیرے اختیار چ نہیں ہو میرے چ لوگ
کی آندے نے نبی مختار کل ہے، پھر چاچے نو کلمہ کیوں نہیں پڑھایا؟ بولو بھی کی ہو گیا جی؟ میرے دلائل انہیں مضبوط ہوندے نے، پہاڑ بھی انہیں پختہ نہیں۔ نعرہ تکبیر، خطیب پاکستان، شیر اہل حدیث، للکار ہے شیر پنجاب حضرت محمد یوسف مسروری صاحب۔ اللہ اس میرے پتر دی زندگی دراز فرمائے تے دعا کرو اللہ انہوں کھلا کھلو اللہ انہوں کھلا مرکز دے جتھے کانفرنس کرائے۔ یہ کدی سڑک تے کراندہ ہے، کدی کتے کراندہ ہے، اپنا ڈیرہ ہوئے نا تے جو بندہ دن رات کرائے، اللہ انہوں اپنا ڈیرہ دے، اپنا مرکز دے، اچھی کہو آمین۔ واہ یزدانی صاحب دیکھو کانفرنس دا مزہ تے پھر تاں ہی آؤں دا نا اپنے قلعے تے ہوئے، ہاں دے نا مجھ قلعے تے رنگ دی ہے، بول دے نہیں مجھ دا ملک کتے ہوں دا ہے 2016 جیتے تسی بیان کر کے گئے سو ماشاءاللہ، بس 16 تو بعد پھر آج ہی آیا، بول دے نہیں 10 سال بعد آیا، پھر انشاءاللہ 10 سال بعد پھر ہونا ہے۔ یہ اللہ نوٹ کر لو۔ توجہ ہے جے کوئی نہ، بولو دے صحیح ہے جے کوئی نہ۔ اللہ یہ میرے پتر دی یہ کانفرنس قبول کر لے، اللہ اس کانفرنس لوکاں دی نجات دا بھی سبب بنائے تے ہدایت دا بھی سبب بنائے۔ ذرا غور کیجئے، میں بات کر رہے ہیں ابو طالب نے کلمہ نہیں پڑھیا، مر گیا ہے، اللہ یہ کی ہوئے گا ان قیامت نو عذاب فرمایا، ہاں ہے تیرا چاچا پر ہے مشرک ہے، انہوں جہنم دی آگ دی جتی پہناوانگا، ہلکا عذاب دیاں گا جتے نہ دماغ ابلے گا جو ہانڈی ابل دی۔ ایک ابو لہب بھی نبی دا چاچا ہے کہ نہیں؟ ابو لہب بولو، سرخ گلہ آلا وہ دے رخسارہ جو بندے نو اپنی شکل نظر ہوں دی، بڑا سونا سی، سونا بھی بڑا ہے، حسب بھی اچھا ہے، نسب بھی اچھا ہے، لیکن جو آقا نے کیا قولوا لا الہ الا اللہ اندہ تبا لک یا محمد معاذ اللہ، اور تیرے دوویں ہاتھ ٹوٹ جانے اس واسطے سدی آئی، ارشاد تو جبریل آئے، سونیا اللہ نے جواب تسا نہیں دینا، آج میں دینا ہے۔ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اے ابو لہب تو کلہ ہی نہیں، تیری بیوی، تیری اولاد، تیرے عمال سارا کچھ جہنم چ، تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، میرے محبوب دے کیوں ٹوٹن؟ فرمایا واللہ یعصمک من الناس، سونیا تیرا دفاع میں نہ کراں دے کون کرے؟ جدو میرے نبی نے کیا صفا دی پہاڑی تے چڑھ کے اور دسو مکے والے ہو ما جربنا کا حل وجدتمونی صادقا او کاذبا، سچا پایا جے جھوٹا؟ اگو جواب آیا، فرمایا نہیں ما جربنا کا الا صدقا، تیرے اندر سچائی تو علاوہ کچھ نہیں ویکھیا۔ فرمایا مینوں سچا من دیو، منیا اگر میں کما صفا دی پہاڑی دی بیک سائڈ تو لشکر حملہ کرنا لے مان لو گے؟ کہن لگے مان لانگے بغیر ویکھن تو۔ جواب آیا ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے، محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی۔ پھر فرمایا انہا سچا سمجھ دیو، قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم، مکہ مدینہ عرب و عجم دے مالک بن جاؤ گے، لا الہ الا اللہ کہہ دیو۔ اگوں کہن لگے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو
तारिकू आलिहतना लिशाइर मजनून। अल्लाह अल्लाह कहन लगे इस शायर ते मजनू दे आखे लग के 313 छड़िए ते देख नू मनिए। वकाल अल काफिरून हाजा साहिरुन कज़्ज़ाब। मुहम्मद माज़ल्ला तू झूठा है, तू ते जादूगर है, तू ते शायर मजनू है। इन्ना शायर क्यों आखे है, इन्ना मजनू क्यों आखे है, इन्ना कज़्ज़ाब क्यों आखे है, इन्ना जादूगर क्यों आखे है। नबी दे जमीन दा रौला नहीं, कोई सदारत ते वजारत दा रौला नहीं, कोई वोटां दा रौला नहीं, कोई कुर्सी दा रौला नहीं, कोई जायदाद दा रौला नहीं, कोई रिश्ते दे लैन देन दा रौला नहीं। रौला की है? आजा अलल आलिहता इलाहन वाहिदा इन्ना हाजा लशैउन उजाब। एक किड्डी अजीब गल है, इन्ने छड़िए तेरे एक नू मनीए। तू आना मेरा कल्ला ही सारा कुछ करदा है, जेडे 313 रखे ने अपना बैतुल्ला दे अंदर कख नहीं करते सारे मिल के। 360 जेडे रखे हैं ये सारे मिल के मैं सदके नबूवत दा ऐलान करके, मैं सदके नबूवत दा ऐलान करके मुहम्मद ने पूंडा दी खकर हलाई। यहूदी है साई ईरानी तुरानी मक्की हाशमी हिंदी और चीनी मलाई बने सारे दुश्मन लहू देते आए। फड़ो मारो मारो दुहाई दुहाई ये साडे इलावा दा बेअदब जमिया लई फिर द इको खुदा दी खुदाई। हुन नबी दे आखे नबी दा चाचा नहीं लगता, चाचा मुशरक है जन्नत लभनी। बोलो बोलो। नबी दा बाप मुशरक है जन्नत लभनी, नबी दा बेटा मुशरक है जन्नत लभनी, नबी दी बीवी मुशरक है जन्नत लभनी। जे नबी दा उम्मती मुशरक है बोलो दे सही ना। अज दा जेड़ा 2025 मॉडल मुशरक है बोलते नहीं है कि नहीं। एक कलमा पढ़ी जाता है, कबरां पूजी जाता है, कलमा पढ़ी जाता है, दुध दियां सबीलां लाई जाता है, कलमा पढ़ी जाता है। गौर करना जरा तवज्जो ना, उछाड़े पाई जाता है, कलमा पढ़ी जाता है, सारे काम करी जाता है। अल्लाह मेरी तोबा जरा गौर कीजिए, तवज्जो मेरे वाल। कुरान कहंदा है वमा युमिनु अक्सरुहुम बिल्लाह इल्ला वहुम मुशरिकून। बड़े लोग ने जेड़े आंदे ने असी मोमिना लेकिन वो है मुशरिक ने। किसी को आंदे ने जी अही सारा कुछ करने अही मुशरक नहीं, आह कलमा पढ़िया आंदे ने कि नहीं। सानू मुशरक ना आखो। मैं क्या जरा कलमा पढ़ के ज़िना करे वो ज़ानी है कि नहीं, जरा कलमा पढ़ के चोरी करता वो चोर है कि नहीं, जरा कलमा पढ़ के शराब पींदा वो शराबी है कि नहीं, जरा कलमा पढ़ के सूदी कारोबार करता वो सूदखोर, ते जेड़ा कलमा पढ़ के शिरक करता वो मुशरक क्यों नहीं। कुरान ने अपने अंदर मुशरक ते ज़ानी नू कट्ठियां रखिया। इधर मेरे वाल वेखो, अज़ानी ला यनकिहु इल्ला ज़ानियतन औ मुशरिकतन। अल्लाह ज़ानी ते मुशरक नू कट्ठियां क्यों रखी आई। फरमाया ज़ानी नू एक औरत ते सुकून नहीं, मुशरक नू एक रब ते सुकून नहीं। कि कोई ना गोडे ही फड़ के बह रहे हो, तवज्जो मेरे बार रखो। जानी नू एक औरत ते सुकून, मुशरक नू एक रब ते सुकून। एक दरबार तो फैद नहीं पिया, अगे जाता फिर अगे जाता फिर अगे, पता नहीं किथे किथे खे खा
इल्लल्लाह दे आखण कारण एक सही की तोई मुहम्मदुर रसूलुल्लाह दे आखण कारण ते दिल दा कुफर गयोई ओए कलमा पढ़ के कबरां पूजे तेरा बेड़ा गर्क गयोई एक ऐसी तौहीद है जिहड़ी कबरां तो शुरू होंदी है कबरां ते खत्म होंदी है बोलते नहीं यार और 9-10 जुलहज नूं ना एक इबादत शुरू होंदी 9-10 मुहर्रम नूं एक इबादत होंदी है ना जिहड़ी चौंकां च शुरू होंदी है ते सड़कां ते खत्म होंदी है इवें तौहीद कैसी है जिहड़ी कबरां तो शुरू होंदी है कबरां ते खत्म वो समझ आउण डई जे इस वास्ते तौहीद जेड़ी है पुछ जरा हबशे दा काला बिलाल आया कलमा नबी दा पढ़िया उमैया बिस्तर विछांदा कोले आंदा उत्ते बिलाल नूं लिटांदा उत्ते पत्थर रखदा बड़े बड़े वजनी कोले बिलाल दे जिस्म च खुब जांदे ने ते लेकिन बिलाल की कह रहा अल्लाहु अहद मेरे अबू बकर कोलों दी नंगे बिलाल नूं मारा पैंदियां वेखियां ते नबी पाक सल्लम नूं कहिंदे ने महबूब जी अज उमैया ने हद कर दी है बिलाल उच्ची उच्ची आहद कह रहा है फरमाया अबू बकर जा मेरा बिलाल नूं सुना दे हास्ता हौली आहद कह लिया कर हौली फरमाया अबू बकर आए बिलाल जी महबूब ने फरमाया अल्लाहु अहद हौली कह लिया कर बिलाल आंदे ने अबू बकर जी जाके मेरा महबूब नूं सुना दई पहलू उच्ची कहन दी आदत नहीं सी पानी लेकिन बिलाल ने आहद नहीं छड़िया वे मुआहिद दा मुकाम बिलाल चलदा मक्के दियां गलियां च जुतियां दा खड़ाक जन्नत च आ रहे अल्लाह अबू बकर आंदे ने महबूब जी बिलाल नूं आजाद कराना चाहिए उमैया नूं पुछया किन्ने पैसे नहीं उमैया अगों की कहंदा ओ बिलाल सुन लै ध्यान हजरत अबू बकर नूं कहंदा अबू बकर किलो सोना चाहिए ते तेरा गुलाम एक अदास हो चाहिए अबू बकर आंदे ने ठीक है उमैया हस पिया अबू बकर हसया क्यों है आंदा अबू बकर तू अकलमंद बड़ा है ते लेकिन सौदा की करन दे है अबू बकर आंदे ने सुन तेनू ये बिलाल दी अजमत दा नहीं पता मेरा जड़ा गुलाम है उत्तों चिट्टा विचों काला बिलाल उत्तों काला ते विचों चिट्टा वापस गए महबूब जी बिलाल दा सौदा कर रहा किलो सोना ते गुलाम है किलो सोना कोई नहीं ते अम्मा जी खतीजा कोल बैठिया ने अल्लाह मेरी मां दी कबर ते करोड़ा रहमता नाजल फरमा मां जी फरमादिया ने अबू बकर सौदे ते पक्का रही गुलाम तू दे दे किलो सोना मैं दे देनी है फिर बिलाल नबी दा मुअज्जन ही नहीं बनया नबी दा खजानची भी बनया खजानची बने दर्रुस सहाबा इमाम शौकानी दी किताब है बाबू फजाइल बिलाल बने अब्दुल्ला बिन उमर आंदे ने बिलाल तेनू मुबारक होए फरमाया कादी मुबारक फरमाया अल्लाह रसूल ने फरमाया जे सूट नहीं तो मेरा बिलाल आएगा ना क़यामत नूं ओहदे कदम सोने दे होणगे मुहार सुरख यकूत दी होएगी पिछे बांगियां दियां लैना लगियां होणगियां ते अल्लाह कहणगे मेरे बिलाल जेड़ी अजान मदीने च कहंदा रहा अज वो अजान मेरे कोल खलोगे जरा मैदाने महशर च भी सुना जेड़े आ बैठे नीउला बैठे जेड़े आ बैठे नीउला बैठे सारे जग नू भुल भुला बैठे छुरी फेर मुहब्बतां सारियां ते हो कमली वाले तो फिदा बैठे रूम चीन फारस सब छड़ के कुली सोने दे बुए ते पा बैठे पसरूरी उन्हां होर की लैना
لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے اللہ نے 18 نبیوں کا نام لے کے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے تے اپنے نبی نو مخاطب کر کے کی گیا سونیا جنہ گلیاں چ چلے میں انہاں گلیاں دیاں قسماں آسمان تے کھاواں جس جگہ تے تو لیٹ کے آرام کرے انہوں روزہ تم میں ریاض الجنہ بنا دیا تو نظر اٹھائے میں قبلہ چینج کر دیا تیری ہر حرکت نو میں قرآن دے حروف بنا دیا لیکن میرا قانون تے ضابطہ اپنی جگہ دیو کی ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میرے محبوبہ تمہیں میری ذات نہ شرک کریں تے میں تینوں بھی معاف نہیں کرنا تیری زندگی دے عمال بھی تباہ و برباد کر دیا جدہ کلمہ پڑھیا ہے شرک دی معافی اس نبی نو نہیں دے سانو ہے وہ بولو دے صحیح تے مشرک پاکستان چوئے پاویں مدینے چ مرے جنت لبنی نہیں بولیا جی نا مکے چ بھی مر جے نا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ مشرک تے جنت حرام ہے بابے بلے شاہ نے کیا سی نا علم پڑھیا اشراف نہ ہوون جو ہوون اصل کمینے تے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے اوے بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء اور شرک معاف نہیں جے کرنا شرک تو بچ جا جے باقی انشاءاللہ خیر ہی خیر ہے صحیح مسلم دی روایت ہے ایک بندہ قیامت نو آئے گا اللہ انہوں ہور نیڑے کرن دے ہور نیڑے آ ہور آ وہ دیتے اللہ اپنی رحمت دی چادر پا دیں گے انہوں میں چھپا لیں گے اگو پلو چوکے کہنے دے 10 گناہ کیتے نہیں وہ بندہ ہن اللہ دے چہرے دا جلال اور جمال ویندا ہے تے بڑا گھبرا جاندا اللہ نے 10 بھائی گناہ کیتے نہیں تے تینوں پورے میدان محشر کو تاں چھپایا تیرے گناہ ہے نے تیرے گناہاں چ شرک کوئی نہیں 10 گناہ کیتے تھے نہیں وہ آندا اللہ ہو گئے فرمایا جا تیرے کو ہو گئے اسی معاف کر چھڑے توحید بڑی وڈی نعمت ہے یہ گل یاد رکھو نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ مفتاح الجنہ کلمہ جڑا ہے جنت دی چابی ہے کلمہ توحید جڑا ہے نا یہ جنت دی چابی ہے نماز جنت دی چابی ادو بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی زکوٰۃ ادو جنت چ جان دا سبب بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی روزہ جنت چ جان دا سبب ادو بننا ہے کہ تیرے عقیدے چ گڑبڑ نہیں تیرے عقیدے چ شرک دی ملاوٹ نہیں حج جدوں قبول ہونا ہے تیرا عقیدہ شرک تو پاک ہے نماز جنت دی چابی نہیں زکوٰۃ نہیں حج نہیں روزہ نہیں کلمہ توحید جنت دی چابی ہے تیری توحید ٹھیک ہے تیری نماز ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا روزہ ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج عمرہ ٹھیک ہے ہر عمل ٹھیک ہے اگر توحید ٹھیک نہیں تو سمجھ تیرا کوئی عمل بھی ٹھیک نہیں توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایمان ہے توحید اسلام میں ایمان ہے روح کے بغیر جیسے انسان ہے یعنی اسلام توحید تو بغیر مکمل نہیں تے روح تو بغیر انسان مکمل نہیں بندے دی روح نگل جائے تے باقی دے پلے کچھ رہندا جے کچھ بھی نہیں رہندا باقی دے ڈیڈ باڈی ہے نا اسلام توحید کے بغیر نامکمل تے انسان روح تو بغیر نامکمل اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ذرا مریم دے شعر سنا دے کیڑے
مریم دے کول جنوں حضرت میرا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے بھائی کسی نے رکا لے اللہ منو نیک سوالے بیٹی دے، اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے دے، جنہاں نو بیٹے دیتے نہیں اللہ بیٹیاں دے۔ اے 25 اکتوبر بروز ہفتہ محفل حمد و نعت پیغمبر انقلاب کانفرنس ہو رہی ہے۔ حافظ مسعود عالم صاحب، شیخ حافظ محمد شبیر صاحب، شریف صاحب، سید سبطین شاہ صاحب، حنیف ربانی صاحب، طیب الرحمان زیدی صاحب، مولانا عبدالرزاق ساجد صاحب، بنیامین عابد صاحب، اسماعیل عتیق صاحب، یاسین حیدر صاحب، تو میرا نام کتے ہوئے تھے اشتہار تے میرا نام لے ہے کار تے لے مولانا میں صاحب میں بھی آواں گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ تھوڑے سارے اندر پہلی تقریر میری ہونی ہے، پہندیاں لیندیاں تقریر میری ہونی ہے انشاءاللہ۔ مولانا عمر یزانی صاحب ٹھور گئے نا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ اللہ ساڑے حالات تے رحم فرما، ساڑے گناہاں نو درگزر فرما، ساڑیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما۔ اللہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے انہاں دی بخشش فرما۔ اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ میرے مائی باپ، میرے چاچو، میری اہلیہ، میرے بھائیاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما، جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ میرے اللہ محمد ابراہیم نام میں کوئی پریشانی ہے اللہ دور کرے۔ بھائی ابراہیم دی اللہ ساریاں پریشانیاں دور فرما، اللہ کلی پریشانیاں دور فرما۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما۔ کاروبار واسطے دعا کرانگے تو ہی لوکاں نو چولاں دے آرے لایا ہے، دعا عبادت ہے، عبادت دا خشوع خضوع ہی تو ہاں ختم کر دیتا ہے۔ تو ہی چول ختم ونڈنے نے تے بعد ونڈو، دعا دے وچ چول تے نہ ونڈو۔ الدعاء هو العبادہ، الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مک ہے اور دعا جڑی ہے عبادت ہے۔ اس واسطے میرے بھائیو یہ ہمیشہ تو یاد رکھو، کھانا دینا ہے لیکن اعلان کر دینے بھی سارے اتھے ہی بیٹھے رہو، دعا تو بعد دیو۔ مولانا احمد یزانی صاحب دی ایک کانفرنس کروانا، انہاں دے تمام رفاقہ جنہاں نے تعاون کیتا ہے، انتظام کیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے، تھوڑے واسطے کھانا بھی پکایا ہے، اللہ سب دیاں محنتاں قبول فرما، اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں قبول دور فرما۔ اللہ قبر حشر دیاں پریشانیاں کولو اللہ محفوظ فرما، میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما، نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ کلیم اللہ پٹی صاحب ساڑے دوست نے، اللہ تعالیٰ انہاں دیاں کلی پریشانیاں دور فرمائے۔ ساڑے قاری صاحب نے، قاری عزیز اسرار، مولانا اسرار ربانی صاحب، اللہ تعالیٰ انہاں نو بھی صحت دے، اور جنہیں علماء اکرام تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما، انہاں دیاں جوانیاں چ علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرما۔ ہیں جی اچھا اینو بھی اللہ عمرہ کراوے۔ ربنا تقبل منا انک، ہیں جی بھائی رمضان صاحب نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما، جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد